دے ورگا زمانے تے کیا کہنے دسو کیڑا سخی ہووے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے۔ علامہ صاحب انہوں نے لکھنا شاہ جی اگلے مصرے دی نات چہرہ دیکھنا ذرا میں کچھ کہنے لگا او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے۔ اگلا مصرا جدا نانا نبی ہووے جدا نانا نبی ہووے جدا بابا علی ہووے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے۔ محمد مصطفیٰ دی میرے لب تے نعت کافی ہے ملے پنج تل دی چوکھٹ تو تے پھر خیرات کافی ہے۔ گدا بن کے صدا دیواں گدا بن کے صدا دیواں جے طیبہ دی گلی ہووے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے۔ جنہوں حسین دے سخی ہون تے شک کے نہ بولے جنہوں پک کے ہاتھ 5 سیکنڈ تھلے نہ کرے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے۔ جنہا محفل سجائیے ہر بندہ اللہ سب توفیق دے وے سجاون دی وہ کی کہہ رہا ہے نبی دے گیت ہر ویلے میں ایسے لیتے گانا نبی دے ذکر دی محفل میں تائیں گھر وچ سجانا کہ جاواں جد قبر اندر کہ جاواں جد قبر اندر قبر میری سجی ہوئے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے۔ تھوڑا ہی کو بتا دو ہاں او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے۔ اس ناتے 2 شعر نے میرے دامن نے ایک توڑا ہے تے ایک کیمرے والے تو ادھر جڑے بیٹھے انہاں دا ذوق لینا توڑا سبحان اللہ سننی توڑی ہاں پہلے باری توڑی ہے۔ ہاں دعاواں وچ خدا کولوں خدا دا یار منگیا کر واہ واہ جے بچنائی جہنم تو علی دا پیار منگیا کر ملن پنج تل جنوں دی ملن پنج تل جنوں دی نہ کیوں قسمت بھلی ہوئے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے۔ ایڈے حضور دے یارانو مندہ ہاتھ چوکے سبحان اللہ کوئے صحابہ دی عقیدت دا صدا پرچار کیتا کر نبی دے یار جتنے نے
ਉਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਕਰ ਫਕਤ ਇਹ ਸੋਚ ਕੇ ਕਲਨਾ ਫਕਤ ਇਹ ਸੋਚ ਕੇ ਕਲਨਾ ਨਬੀ ਦੀ ਬੇਰੁਖੀ ਹੋਵੇ ਉਹਦੇ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਦੱਸੋ ਕਿਹੜਾ ਸਖੀ ਹੋਵੇ ਮਕਤਾ ਇਸਨਾਦ ਦਾ ਮੁਸ਼ਤਰਕ ਹੈ ਸਟੇਜ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਪੰਡਾਲ ਦੇ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ارشاد दुआ मंगना नबी दी जुल्फ दा हर सांसी रोवे हुसैन हसन दी चौखट दाए हाकिम फकीर होवे واہ अता कर दे अली होम واہ واہ अता कर दे अली होम अगे मेरी तली होवे ओदे वर्गा ज़माने ते दसो केड़ा सखी होवे ओदे वर्गा ज़माने ते दसो केड़ा सखी होवे اپنے ذوق نو میں اس کلام تو بعد یعنی منقبت نہ منسوب ہو جاواں گا اور بہت سارا اللہ دا محبوب سجدے چ ہوئے گا قیامت والے دن سبحان اللہ دوستاں نے بہت ساری فرمائش نال مینوں کہا اللہ دا محبوب سجدے چ ہوئے گا یعنی حضور سجدے چ ہون تے امتی سبحان اللہ انہوں کو پننی پوے افسوس کوئی گل نہیں تھوڑا تیز ہو کے چلو ذہن بنا کے چلو تھوڑی دیر ببو لیکن عبادت پتہ لگے کہ عبادت ہو رہی تے گانا نہیں کرنا مسلط نہیں ہونا آقا سجدے چ نے اللہ فرمائے گا محبوب ایک باری اپنا سر مبارک سجدے چ اٹھاؤ ایک باری سر مبارک اٹھاؤ تے چہرہ انور وکھاؤ شاہ جی مکھ دکھلائی دی ویل چ امت چھڑاؤ ہائے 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 واہ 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 مکھ